ناظرین، لاہور بھر وچ تجاوزات دے خلاف مہم جاری اے، پر کدھرے سڑکاں توں تجاوزات پوری طرح ختم کر دتیاں گئیاں نیں تے کسے جگہ ایہناں نوں چھیڑیا وی نہیں گیا۔ ضلعی انتظامیہ ولوں مرحلہ وار تجاوزات ختم کرن دا عزم ظاہر کیتا جا رہیا اے۔ تفصیلات دسن گے افضال طالب اپنی اس رپورٹ وچ۔ وچ کئی سڑکاں تجاوزات توں صاف ہو چکیاں نیں، جد کہ حاجی کیمپ، ریلوے سٹیشن، لنڈا بازار دے باہر تجاوزات دی بھرمار اے۔ شہریاں لئی آنا جانا تے ٹریفک دا گزرنا محال ہو گیا اے۔ کوئی پراپر ایہناں نوں جگہ دتی جاوے یا پراپر ایہناں نوں کوئی سسٹم لایا جاوے کہ غریب بندہ افورڈ کر سکے۔ تسیں کوئی ایسی بلاکڈ، کوئی ایسی جگہ کڈھو جتھے کم از کم ایہہ بازار لگے جان اور اوہ جناب اوہناں نوں فری آف کاسٹ دیو کہ ٹھیک اے جی، ایہہ تہاڈے نام تے اے۔ جیہڑے مزدور نیں لگے نیں، ایہناں تے آ کے اگلے ریڑھیاں چک کے لے وی جاندے نیں۔ اوہ مڑ کے فیر مطلب اوہ کسے ریڑھی واپس نہیں کردے، اوہ فیر بار بار لا دیندے۔ پورے شہر چ اس طرح ہوندا اے۔ لیکن ایہناں نوں اک دل چ اک ڈر رہندا کہ یار آن گے تے اسیں کی کراں گے۔ ایہہ بعض اوقات تسیں ویکھو گے دوڑ رہے ہوندے نیں۔ حاجی کیمپ، ریلوے سٹیشن، لنڈا بازار دے سامنے تجاوزات دی وجہ نال ٹریفک دے مسائل ودھ رہے نیں۔ چند سیکنڈ the سفر لمبا ہوندا جا رہیا اے۔ ڈپٹی کمشنر سید موسیٰ رضا دا آکھنا اے، پورے شہر وچ تجاوزات دا مکمل خاتمہ کیتا جاوے گا۔ وزیر اعلیٰ پنجاب دے حکم اتے ریڑھی بازار بنائے جا رہے نیں تاں جے لوک بے روزگار نہ ہوون۔ افضال طالب، چوپال، لاہور۔